صحابیِ رسول، سبحان اللہ، بارگاہِ رسول، سبحان اللہ، رات 14ویں دی، فیر سبحان اللہ، فیر ذکرِ رسول، فیر سبحان اللہ۔ صحابی کہندے نیں، میں حضور دی بارگاہ وچ بیٹھا، رات 14ویں دی اے، کدی میں آسمان دے چن نوں تکنا، فیر میں سیدہ آمنہ پاک دے چن دے چہرے دی زیارت کرنا۔ بار بار لگاتار ویکھ ویکھ کے صحابی نے جو عقیدہ بنایا، شاعر نے حضور دا قصیدہ بنایا۔ کس انداز وچ؟ او چنا چڑھدیا 14ویں رات دیا، گھٹ تینڈی وی روشنائی نہیں، پر توں گھٹ گھٹ کے نت چڑھنا ایں، ہن تیں وچ داغ صفائی نہیں۔ بے داغ ہے میڈا چن عربی، اوہدے وچ ایہہ خامی کائی نہیں۔ محبوب میرے دی مثل کوئی، میرے رب نے شکل بنائی۔